بزرگ ذاکر فضائے لکھنا لکھ دے جب شام تدید ون پویا ہتھوں قلم چٹ منیا نجب والے پاس منہ کر کے آکھنا یا علی دیا رل گیا نی ہر نماز تو بعد دعا منگی کر شالا او دی پیو دے ہون دے مارو یہ جڑی پیو دے گاد او کی ہوئے کائیں غریب دی دے پیو مارو یہ پیو دے مرن دے بعد بہو او کی ہون دیئے قسمت آئی حسین دی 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 جڑی پیو دے ہون دے او کی آئی پیو دے بعد بہو او کی آئی جڑی آدھے دل مندے جڑیاں دیا چاچا ماس جڑ بابے دلنی پوایا شمر بہت لایا دیر پتروں نے زندگی چمی نہ سڑے آتے کرنا ڈالا میں غریب پگ دوار نکلی دیوار سکوڑے نہیں فطرہ کا زمانہ ہے کوئی پیو بد نال نراز ہوئے پتر مہینہ مہینہ پود مت نہیں لگتا اللہ نہ کرے کوئی پیو دی نال نراز ہوئے پن میں نہیں گزر دے ہاتھ بن گیا دیئے تساؤں میں تن پانی پیلا بکاؤں میں کھانا دیوا نہیں جب لینا آدھی نہیں جب لینا میں چوکران وے بابا پچھے تیرے پتران دی مرضی کوئی جانے یا نہ جانے انجے آسان جو میں مانا دن وے بابا کہے پتر مجھے دا نہ ملے جہاں تائیں جیسی جیتے باسی مڈلے پیو دگلے گریسی اللہ نہ کرے دین نہ ملے ہی کو جیدی آپ سے ترنا ظلم آئے تیرے کو جداد کسی نے پہ کیا دی شکیت برداج نہ کرے سی آپ سے کسی کوئی نہیں ہوتا دین دینا میں آپ نہیں گی دی میں تو بھی انہوں آدھی رہی ہیں بابا ہی کو برتا دے چھوڑ جڑا تیرے در منیان دے مادو میں دفتے کا کفن دے مادو قسمت آئی حسین دی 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 جدہ کفان دا ٹیم آیا تو پیٹ مک گئے جدہ کفان دا ٹیم آیا شام دے بارو گلک مر گئی کوئی ملے پشتی سگاد مڈا اکبر آئی یکوانا جو کودیا وان پلین دی رہی ہے